کوئی نہیں پتہ لگیا۔ بہترین رزلٹ۔ بول کوئی ہے؟ نہیں، بولن دی لوڑ ہی کائے نہیں ہن بیلے نوں۔ ابا رمے دا فوٹو ٹھیکیداری لاتے نہیں لے۔ تھانے کول ٹھاری ہے۔ شاہ، رتے رنگ دا کتا، رتا کٹریا ہے۔ بھری ہوئی ہے؟ ہاں، نہیں، ہاں۔ خالی ہن بھرانی ہے۔ باہر تے ہن آئی ہوئی ہے، دوا تریا دن۔ کتی شاید توں چنگی لئی وا نا، تے کتا کوئی چنگا پھرا لیو ہوئی تاں۔ آؤ جی، کی حال ہے؟ ٹھیک۔ اندر چل کر، میں آندا پیا۔ سانوں بھائی محمد علی ایسا حکمران چاہیدا ہے کہ جیہڑے نا کھوتیاں نوں لین چ لا سکدا نا، تو انساناں نوں ہی لا سکدا ہے۔ اصل طور تے جیہڑے نے چاپلوس لوگ آ لومبڑی والے، جی، جی، جی۔ ڈگ ڈگی وجاون والے۔ اوہ اصل حکومت دی نظر وچ کامیاب ہو گئے۔ سانوں ڈگ ڈگیاں مینوں اک گل ہور بڑی یاد آ رہی، سن کے جڑیا، شیر تے بگھاڑ۔ جی، جی۔ شیر تے بگھاڑ تے لومبڑی۔ جی، جی۔ انہاں مشورہ کیتا بھئی شکار نہ کریے۔ جی۔ انہاں آکھیا کریے جی۔ ترے جنے شکار تے نکلے۔ جی۔ جیہڑا شیر آ نا، اس ہرن ماریا گل دینا۔ جیہڑا آ بگھاڑ، اس بکری اک ماری۔ جیہڑی لومبڑی آئی، اس اک سیہڑ دا شکار کیتا۔ جسے کر کے اکٹھا رہ گئے، انہاں رکھیا۔ شیر دی نیت پھر گئی بھئی دیا، ایہہ سارا شکار میرے حصے چ آ جاوے نا تے بڑی گل ہے۔ اس بھیڑیے نے ویکھیا، بگھیاڑ والے، بھئی توں فیصلہ کر بھئی کیویں کیویں تقسیم کریے۔ اس آکھیا، جی ہرنی تسی کھا لو تے بکری میں کھا لینا۔ ہاں۔ تے جیہڑا سیہڑ ہے، ایہہ لومبڑی کھا لیسی۔ شیر نوں بڑا وٹ لگا۔ اس اک چاٹ دسی نا تے بگھاڑ دی کنی بنھ دتی، اوہدی گردن لاہ دتی۔ اوہ مر گیا۔ اس لومبڑی نوں آکھیا، توں ونڈ دی تقسیم کر۔ اس آکھیا، جی میں کی تقسیم کرنی، تسی ہو جنگل دے راجے۔ شیر، جیہڑا ہرنی ہے، ایہہ اگلے ٹائم تسی ناشتے چ کر لو۔ ہاں۔ جیہڑی بکری ہے، ایہہ شام نوں کھا لوے، اگر دن نوں منہ نمکین کرنا ہوئے تے سیہڑ کھا لوے۔ اس آکھیا، ایڈا سوہنا فیصلہ ہے، تینوں کرنا کائیں سکھایا ہے؟ اس آکھیا، اس بگھیاڑ سکھایا ہے۔ ہاں۔ دیکھو نا جی، حکومتاں اس طریقے دا جیہڑا وڈا کوئی بندہ ہے نا، جیہڑے تے چاپلوسی اوہدے نال کردے پئے ہن، ہیں جی؟ اوہ کامیاب ہوندے پئے نے۔ اوہ کامیاب، اگلے اوہ لومبڑی طرح اوہ کامیاب ہی نہیں۔ کیوں گل دین؟ کوئی شک نہیں۔ ایہہ گل دین ساڈے بھائی نے، اسی پنجابی وسیب چینل تے کدی کدی میں اسے طریقے ولاگنگ لینا۔ ایہہ جناب ایندا اک نکا جیہا سیٹ اپ ہے، میں تہانوں سیٹ اپ وی وکھائنا۔ الحمدللہ صبح بندا، دو چار گاہک آندے نے کہ تن آ جاندے نے، 200-400 روپیہ جیہڑا ہے نا جی، اج دے جیہڑا مزدور طبقہ ایندے واسطے ناکافی ہے۔ کیوں ملک صاحب؟ او بھائی محمد علی، 400 روپے گھیو دا 1 کلو۔ اس توں بعد 90 روپے چینی ہے۔ 10 روپے دی پتی۔ اگر جیہڑا تسی آہندے پئے نا 200-400 روپے، تے صرف چھوٹا جیہا جتنے کو الحمدللہ ماشاءاللہ دو چار بچے ہیں نا، ایہہ تے صبح ناشتے the time ہے۔ مہنگائی نے آ کے لوگاں دی نا کمراں توڑ ڈوئے بنھ دتی، ڈوئے دی۔ پنجابی وسیب چینل ہے، کمر نہ سد، کمر تے پنجابی دا، اردو دا لفظ۔ ڈوئے بنھ دتی۔ ڈوئے بنھ سٹے۔ ٹھوس، ٹھوس۔ تروڑ کے رکھ سٹے۔ کیوں گل دین؟ ہاں، نہیں، ٹھوس، ٹھوس۔ گل دین، حقیقت دسیں، دیہاڑی تے کتنے کمائنا ہو اس توں؟ ہن آپاں 500-600 روپیہ۔ 500-600 آ جاندا۔ الحمدللہ جی، اسی ویکھو نا، اسی جیہڑے پنڈاں تھاواں دے رہن والے لوگ آں، الحمدللہ 500-600 روپیہ سانوں اگر مل جاوے، اسی خوش ہو جانے۔ آخر وچ کوئی پیغام دینا چاہسو جی پنجابی؟ اسی تاں تہانوں ایہہ پیغام دینا چاہنے آں جی، ساڈے کوئی حکمران آون، جیہڑا کوئی غریباں دا کوئی سوچ لوے۔ بھئی یار، ایہہ وی انسان ہے۔ ہاں۔ اسی انہاں نوں جانوراں توں بدتر نہ سمجھیا، سانوں سمجھیا ہی نہیں۔ اللہ انہاں دا بھلا کرے۔ او بابا طالب حسین جتوئی، اللہ جنت نصیب کرو۔ او آہندا، زرداراں دی کھیڈ ہے ساری، سانوں کی۔ ہاں۔ جتن پئے وارو واری، سانوں کی۔ ساڈے اندر دا ہسڑ انجے ہی رہنا ہے۔ ہاں۔ بند روے یا کھلے باری، ہاں، سانوں کی۔ سانوں کی۔ بند روے یا کھلے باری، سانوں کی۔ اساں تاں سجنو رکھی سکھی کھانی ہے۔ جے کوئی رکھے مجھ لیاری، سانوں کی۔ لبھ لبھا کے کدھروں گنڈھی ہلدی دی، چوہا بن بیٹھے پنساری، سانوں کی۔ طالب سر دا بھار ہی آنا پیراں تے، جے کوئی چکے گنڈھڑی بھاری، تے سانوں۔ سانوں کی۔ امید ہے پنجابی وسیب دے دوستو کہ تہانوں ویڈیو پسند آئی ہوئے گی۔ اگر ویڈیو تہانوں پسند آئی ہووے تے چینل نوں سبسکرائب وی کر لینا تے بیل نوٹیفکیشن وی پریس کر لینا تے ایہنوں اگے شیئر وی کر دینا۔ اجازت دیو ملک عمر عزیز صاحب نوں تے گل دین نے میرے نال جناب گلزار، انہاں دا نام گلزار ہے تے میں انہاں نوں سدنا گل دین۔ تے جناب اجازت دیو، ان شاء اللہ تعالیٰ ملدے ہاں کسے نویں ولاگ وچ۔ تہاڈا تے میرا رب راکھا، پاکستان زندہ باد۔ زندہ باد۔